السلام علیکم، میں نعت گو شاعر محمد جمیل چشتی، حضرت علامہ صائم چشتی علیہ الرحمت دا شاگرد، تہاڈے نال مخاطب ہاں۔ تمام اہل اسلام نوں میرے ولوں تے میرے بیٹے محمد اویس جمیل چشتی ولوں مبارکباد ہووے۔ ربیع الاول شریف دا چند نظر آ گیا ہے۔ میں اپنے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی آمد دی خوشی دے وچ میں اپنے آقا حضرت محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ حاضری لوا رہیا۔ سماعت فرماؤ۔ رونق آئی مظلوماں دے چہریاں تے، رونق آئی مظلوماں دے چہریاں تے، ہر کوئی رون والا مسکرا رہیا ہے۔ رونق آئی مظلوماں دے چہریاں تے، ہر کوئی رون والا مسکرا رہیا ہے۔ صدقہ نبی دا ونڈدا پیا مولا، ہر کوئی رج رج کے بھکھا کھا رہیا ہے۔ صدقہ نبی دا ونڈدا پیا ہے مولا، ہر کوئی رج رج کے بھکھا کھا رہیا ہے۔ صدقہ لین لئی لین وچ لگ جاؤ، صدقہ لین لئی لین وچ لگ جاؤ۔ اللہ پاک ارشاد فرما رہیا ہے، صدقہ لین لئی لین وچ لگ جاؤ۔ اللہ پاک ارشاد فرما رہیا ہے، صدقہ نبی دا پاک جمیل چشتی نال خوشی دے رب ورتا رہیا ہے۔ صدقہ نبی دا پاک جمیل چشتی نال خوشی دے رب ورتا رہیا ہے۔ صدقہ لین لئی لین وچ لگ جاؤ، اللہ پاک ارشاد فرما رہیا ہے۔ صدقہ نبی دا پاک جمیل چشتی نال خوشی دے رب ورتا رہیا ہے۔ دوڑ مکے ول لگی فرشتیاں دی، دوڑ مکے ول لگی فرشتیاں دی، کوئی آ رہیا تے کوئی جا رہیا ہے۔ لے کے آیا کوئی پھلاں دے گلدستے، دھرتی اتے کوئی عطر چھڑکا رہیا ہے۔ چن چڑھیا جمیل وچ مکے، حجرہ آمنہ دا جگمگا رہیا ہے۔ چن چڑھیا جمیل وچ مکے، حجرہ آمنہ دا جگمگا رہیا ہے۔ صدقہ اپنے محبوب دا دے مولا، ہر کوئی منگن لئی تیرے توں آ رہیا ہے۔ صدقہ اپنے محبوب دا دے مولا، ہر کوئی منگتا منگن لئی آ رہیا ہے۔ 1500 نے صدیاں گزریاں، ذکر نبی دا جاری ہے۔ 1500 نے صدیاں گزریاں، ذکر نبی دا جاری ہے۔ نبی دے پاک ذکر دا صدقہ وسدی دنیا ساری ہے۔ نبی دے پاک ذکر دا صدقہ وسدی دنیا ساری ہے۔ پڑھیا کر تے سنیا کر توں مومنا اینوں خوش ہو کے۔ پڑھیا کر تے سنیا کر توں مومنا اینوں خوش ہو کے۔ پاک قرآن دی سورت دے وچ رب نے نعت اتاری ہے۔ پڑھیا کر تے سنیا کر توں مومنا اینوں خوش ہو کے۔ پاک قرآن دی سورت دے وچ رب نے نعت اتاری ہے۔